وصحبه وسلم. تے تو سجنا ہور کی منگا، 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 تے تو سجنا وانگ کتے دے وفا میں منگا، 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 وانگ کتے دے وفا میں منگا. مارو پاویں 100 جوتے، مارو پاویں 100 جوتے، مارو پاویں 100 جوتے، تیرے پیرا بس چما، تیرے پیرا بس چما، تیرے پیرا بس چما، تیرے پیرا بس چما. پاویں 100 جوتے، مارو پاویں 100 جوتے، مارو پاویں 100 جوتے، تیرے پیرا بس چما، تیرے پیرا بس چما، تیرے پیرا بس چما. کتے دے وفا میں منگا، کتے دے وفا میں منگا، مارو پاویں 100 جوتے ہور کی منگا، تے تو سجنا ہور کی منگا، تے تو سجنا ہور کی منگا، تے تو سجنا وانگ کتے دے وفا میں منگا، وانگ کتے دے وفا میں منگا، وانگ کتے دے وفا میں منگا، کتے دے وفا میں منگا. پاویں 100 جوتے، مارو پاویں 100 جوتے، مارو پاویں 100 جوتے، تیرے پیرا بس چما، تیرے پیرا بس چما، تیرے پیرا بس چما. مانگ کتے دے وفا میں منگا، چھوٹے جانی سیاں تو میری، چھٹے جانی سیاں تو میری، چھٹے جانی سیاں تو میری، رب تو بس دعا میں منگا، رب تو بس دعا میں منگا، رب تو بس دعا میں منگا، رب تو بس دعا میں منگا. وانگ کتے دے وفا میں منگا، رحمت کرم تے توئے سجنا، رحمت کرم تے توئے سجنا، رحمت کرم تے توئے
سجنا منگن لگے میں کیوں سنگار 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 کرم تے توئے سجنا رحمت کرم تے توئے سجنا رحمت کرم تے توئے سجنا منگن لگے میں کیوں سنگا منگن لگے میں کیوں سنگا منگن لگے وفا میں منگا وانگ وفا میں منگا نفس دل تے لالے ڈیرے نفس نے دل تے لالے ڈیرے نفس نے دل تے لالے ڈیرے ادب سے کہو 3 دفعہ ادب سے حیات النبی ہیں آقا جی مانتے ہو نا یا وجہ اللہ یا وجہ النبی یا وجہ اللہ یا وجہ النبی یا وجہ اللہ یا وجہ النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا لالے ڈیرے نفس نے دل تے لالے ڈیرے نفس نے دل تے لالے ڈیرے تیری رحمت ولنے اکھاں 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 دل تے لالے ڈیرے نفس نے دل تے لالے ڈیرے نفس نے دل تے لالے ڈیرے تیری رحمت ولنے اکھاں تیری رحمت ولنے اکھاں تیری رحمت ولنے اکھاں پاویں 100 جوتے مارو پاویں 100 جوتے مارو پاویں 100 جوتے تیرے قدماں نو ملس چما تیرے پیراں نو بس چما تیرے پیراں نو بس چما تیرے پیراں نو بس چما جاگی بس اے حسرت دل وچ جاگی بس اے حسرت دل وچ جاگی بس اے حسرت مرن تو پہلے تینوں ویکھاں مرن تو پہلے تینوں ویکھاں مرن تو پہلے تینوں ویکھاں مرن تے پہلے تینوں ویکھاں مرن تو پہلے تینوں ویکھاں مرن تو پہلے تینوں تکا مرن تو پہلے تینوں تکا وفادار ادریسوں کی ضمانت دیتا ہوں انشاءاللہ وہ آقا ان کو دیکھیں گے موت کے وقت
انشاءاللہ میں بھی بولتا ہوں، میں اندر کچھ اور بھی بولنے والے ہیں. اللہ ایسے میری زبان ہر وقت نہیں چلتی ہے، نہ میں پروگرام بنا کے آتا ہوں، اللہ کی قسم بنانے والے خود بناتے ہیں اور چلاتے ہیں. قسمت تیری ہے. دل ویچ جاگی بس اے حسرت، دل ویچ جاگی بس اے حسرت، دل ویچ جاگی بس اے حسرت، مرنے تو پہلے تینوں تکا، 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 اور کی منگا تے تو سجنا، اور کی منگا تے تو سجنا، اور کی منگا تے تو سجنا، وانگ کو تیری وفا میں منگا، وانگ کو تیری وفا میں منگا، وانگ کو تیرے وفا میں منگا، رو پاویں 100 جوتے مارو، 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 پاویں 100 جوتے، تیرے پیراں نو بس چما، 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 جن کو خدا سے جدا نہ کرے، بے کسی لوٹ لے خدا نہ کرے، مارو پاویں 100 جوتے مارو، پاویں 100 جوتے مارو، پاویں 100 جوتے مارو، پاویں 100 جوتے، تیرے پیراں نو بس چما، تیرے پیراں نو بس چما، تیرے پیراں نو بس چما. طریقت میں کسی پہ کرم ہوا، آقا جی تواضع والے، آمنا سامنا قسمت سے اس کا ہوا، اس نے پیر چومنے کی ہمت کی ادب کے ساتھ. مجھول بات ہے، کہاں بس ہاتھ کو چوم لیا کرو. طریقت میں ایسے واقعات آتے ہیں قسمت والوں کے لیے، جو شیخ سے بحث نہیں کرتے، اندھے ہو کے چلتے ہیں، کسی بات کو سوچتے نہیں، یہ ان کے لیے کھلتی ہے. ہاں، بحث کرنا یا اندر ریلیں چلانی، جو بات سمجھ میں نہ آئے واللہ عالم، کہ کسی علم کو کس نے عبور نہیں کیا ہے، تو علم خدا علم رسول کوئی عبور کر سکتا ہے؟ تو واللہ عالم کہہ کے چپ ہو جائے. مولویوں کی طرح شرطیں لگانی، ڈنکے کی چوٹ ہے، فلان کی چوٹ ہے، تکبر کے لفظ ہے، ایسی باتیں نہیں کرنی. واللہ عالم. چلیں جی. مارو پاویں
सौ सौ जूते मारो पावे सौ सौ जूते मारो पावे सौ सौ जूते तेरे पैरां नूं बस चुम्मा तेरे पैरां नूं बस चुम्मा तेरे मैं तेरा यार न छड़ा दर मैं तेरा यार ना छड़ा दर में तेरा यार ना छड़ा दर में तेरा यार ना छड़ा मांग कुते दे वफा में मंगा वांग कुते दे वफा